والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى صدق اللہ العظیم۔ جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آفس ساڈا مکہ مدینہ ہے، اس دنیا جہان اندر ہور کوئی ساڈا اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس دنیا جہان اندر نبی دی ذات تو ود کسے دا گریٹ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا یزدانی قیامت نو کھلنا رب دی جنت دا گیٹ کوئی نہیں۔ ہما قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی اس اللہ مالک العلام ذوالجلال والاکرام دے واسطے جیڑا ساری کائنات دا داتا گنج بخش رنج بخش دستگیر اولاد دین والا۔ سامعین حضرات ماشاءاللہ بار چھم چھم بارش دی ہو رہی ہے، اللہ دی رحمت برس رہی ہے۔ میں جتنی دیر گفتگو کراں گا میں رب دا قرآن پڑھاں گا اور قرآن دی بارش کراں گا۔ سنو گے نا انشاءاللہ؟ پھر کہو انشاءاللہ۔ یار خدا دا نا لو مسجد ہے، لینٹر پاڑ نہیں چاہیے تھا سانو اس طرح۔ قرآن پڑھاں تے سبحان اللہ دی آواز آنی چاہیے دی ہے، اور چند منٹ گفتگو کر کے بات نو ختم کراں گا۔ اللہ نے اس آیت دے وچ اس مقام دے وچ سانو سبق کی دیتا ہے۔ میں جتنی دیر گفتگو کراں گا میری گفتگو دا عنوان ہے نبی دی ذات بھی معصوم ہے اور بات بھی معصوم ہے۔ دنیا جہان دیو لوگو میں چند مثالاں دے نال گفتگو نو جاری رکھنا چاہنا۔ دنیا دے وچ اتنی چیز کوئی پاک نہیں جتنی چیز اس کائنات دے وچ حسین مکھڑے والا پیران دا پیر رب دا حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اللہ نے جتنا جسم اطہر نو پاک کیتا اتنی چیز دنیا دے وچ کوئی پاک ہے ہی کوئی نہیں۔ اتنی رب دی جنت پاک نہیں جتنا وجود نبی پاک دا پاک ہے، اور نبی پاک نو اللہ پاک نے ہر گناہ تو ہر غلطی تو پاک پیدا کیتا ہے۔ رب دے قرآن دے پروانے ہو میں ایسے ہی عنوان تے گفتگو نو جاری ساری رکھاں گا۔ اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما
کذب الفؤاد مارا افتمارون ولا ما یرا وَلَقَدْ رَأَوْا نَزْلَةً أُخْرَى دھیان میرے وال کردا جا جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے ہر بندے دے نال شیطان ہوندا ہے ایک صحابی آندا ہے آن کے کہندا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسا کیا ہر بندے دے نال شیطان ہوندا ہے شیطان تو بچنا چاہیے آقا جی تسا نہیں کیا کہ میرے نال نہیں فرمایا میرے صحابی جیڑا میرے نال او میرا تابع ہو گیا ہے او میرا فرما بردار ہو گیا ہے او میرے پیچھن چلن والا ہو گیا ہے او میرے نال محبت کرن والا ہو گیا ہے او میرے نال الفت کرن والا ہو گیا ہے او میرے نال محبت کرن والا ہو گیا ہے دھیان میرے وال کرتا جا تینوں دوسری حدیث سناواں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صدقے جاواں قربان جاواں چن نالو حسین مکھڑا آقا علیہ السلام ایک دن نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بی بی آندی ہے آن کے کہندی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا خامد بیمار ہے تے تو انو دعوت دے رہے آئے ساڑھے گھر دے وچ پھر آئی پا جاؤ ساڑھے گھر دے وچ دعائی کر جاؤ ساڑھے گھر دے وچ آکے رحمت دی نظری پھر جاؤ جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم دے کول عورت آندی ہے تے عورت آندی ہے آقا جی میرے خامد نے کے آئے میرے خامد نے منو کے آئے کہ مصطفیٰ نو نال لے کے آنا ہے مصطفیٰ نو نال لے کے آنا ہے جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم فرمان دینے بی بی چلی جا میں آ جاواں گا اے عورت کہندی ہے نہیں آقا جی میں تو آنو نال لے کے جانا ہے میں انی دیر تک نہیں جانا جنی دیر تک تو آنو نال لے کے نہیں جانا عورت کھڑے پہ جاندی ہے تے آندی کی ہے آقا جی تو آڈا کوئی مرید ہور آ جاوے گا تسی او دے نال گلاں باتاں چ مصروف ہو جاؤ گے نہیں میں تو آنو نال لے کے جانا ہے آقا فرماندے نے بی بی تیرا خامد اوے نا جدیا اکھا دے وچ سفیدی ہے جی یا رسول اللہ میریاں اکھا میرے خامد دیاں اکھاں دے وچ سفیدی کوئی نہیں ہے گی میرے خامد دیاں اکھاں ٹھیک نے آقا علیہ السلام فرماندے نے نی بی بی چلی جا گھر جا کے اپنے خامد دیاں اکھاں تے جا کے ویکھ بی بی پرت جاندی ہے تے خامد دیاں اکھاں دے ول نگاہ دڑواندی ہے خامد دیاں اکھاں نو ویندی ہے کدی پلکاں اُتاں نو کر دی ہے کدی تھلے نو کر دی ہے تے مصطفیٰ علیہ السلام اونی دیر نو آ جاندے نے تے آقا فرماندے نے بی بی میں آ گیا ماں تے بی بی کہندی ہے آقا جی اودوں کیوں نہیں آئے جے آقا فرماندے نے نی بی بی کدی آج تک غیر عورت نال چلے آئی نہیں میں محمد نے گوار آئی نہیں کہو سارے سبحان اللہ جیڑا اس پیر دا مرید دو میں ہاتھ اٹھا کے کہو آہا او میرا پیر او جی دے لبان دے اتے رب بول دازی
او جیدے لباں دے اتے رب بولدا سی سونا رحمت موتی رولدا سی اوندا بولنا رب دا اور چراغ دین دے رہن والے میرے وال تک تک اہل حدیث دے بچہ دی للکار سن اوے اوندا بولنا رب دا قرآن آیا کائنات دا کلا امام آیا اے او دا بولنا رب دا قرآن آیا کائنات دا کلا امام آیا میرا پیری میرا پیر والا بیٹھ میرا پیر سبق کی دیکھے گیا ہے اور میرے پیر دی شان سن میرے مصطفیٰ دی شان سن میرے مصطفیٰ نو اللہ نے غلطی تو پاک پیدا کیتا ہے ہتھاں دی غلطی تو پاک پیدا کیتا ہے ہتھاں دی غلطی تو پاک پیدا کیتا ہے اکھاں دی غلطی تو پاک پیدا کیتا ہے پیراں دی غلطی تو پاک پیدا کیتا ہے اور نبی معصوم ہے نبی نو اللہ نے غلطی تو پاک پیدا کیتا ہے ذرا دھیان میرے وال کردا جا اور کیڑا پیر صدقے قربان جاواں جیدی زبان دے وچوں اج تک کدی جھوٹ نکلے آئی کوئی نہیں جیدی زبان دے وچوں اج تک جھوٹ نکلے آئی کوئی نہیں میرا تے پیر او پیر وسوہا دا چہرہ لے کے آئے واللیل دیاں کالیاں کالیاں زلفاں لے کے آئے علم نشرح دا سینہ لے کے آئے قد نرا تقلب وجہک فی السماء دی پیشانی لے کے آئے میرا تے پیر او پیر جنو رب نے بدر منیر کے آئے جنو رب نے سراج منیر کے آئے جنو رب نے بدر الہدا کے آئے اور جنو رب نے عرشہ دے کے لقب دے چھڑنے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ جہانہ دی رحمت کا کوئی نہیں سکتا احسان لائی پٹی صاحب گل سن والی ہے جہانہ دی رحمت کا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا حشر تک نبی جگت آ کوئی نہیں سکتا حشر تک نبی جگت آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا صدقے جاواں قربان جاواں کیڑا نبی عزیز علی ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم جاواں قربان جاواں گل میرے وال دھیان نال سن دے جایا جے آ تینو بخاری دی روایت سناواں جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم مکے نو چھڈ دتا نال صدیق نو لے لیا اچھی بولو کنو لے لیا ابو بکر صدیق نو جنو صدیق نال پیار کہو سارے صدیق نو نال لے لیا ابو بکر صدیق نو نال لے لیا ابو بکر صدیق نو نال لے لیا آقا علیہ السلام جڑے نے صدیق نو نال لے کے آقا مکے نو چھڑ کے جا رہے نے کہ کچھ سفر طے کیتا سفر طے کر دیاں ایک مکے دے وچوں کافر ٹر دائے ایدہ نام میں سوراقا اے پہنچ جاندہ میرے آقا دی مخبری کرن واسے
میرے آقا دا جیڑا ہے اے پیچھے پیچھے جیڑا ہے چلدا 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 میرے آقا تک پہنچ چکے آئے تے حضرت صدیق نال نے آقا فرماندے آقا نو صدیق فرماندے نے صدیق آندے نے یا نبی اللہ سراقہ پیچھے آگے آئے گھوڑا لے کے اپنا پیچھا کرن واسطے آگے آئے اور جڑا سراقہ ہے مکے دے وچوں ٹر کے تے ساڈا پیچھا کرن واسطے ساڈے پیچھے پہنچ چکے آئے جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے صدیق رب نے آپاں نو مکے تو ٹوریا غار دے وچ بچایا جیڑا رب ایتھے لے آ سکدا رب اگاں وی لے جا سکدا اور نبی دے صحابہ چارے یار ویکھ لے انہاں چوواں نال کر کے پیار ویکھ لے نبی دے صدیق دا پیار پہ گیا انہاں ساریاں چوں نمبر صدیق لے گیا اور رتبے نرالین مدنی دے یارا دے این سچے موتی جیویں پھل گل زاران دے ہر ایک موتی رنگ دار ویکھ لے نبی دے صحابہ چارے یار ویکھ لے انہاں چوواں نال کر کے پیار ویکھ لے قرآن سن اللہ تعالیٰ دا قرآن کی کہہ رہے آئے میں چند منٹ گفتگو کرتا جاؤں اے آیتاں جڑیاں نے میرے قائد نے اپنے شہید ہون تو پہلا 40-45 منٹ قلعہ لچمن سنگھ دے وچ اے آیتاں دیاں دعائیاں پا دتیاں والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وهو بالافق الاعلی میں گل کر رہا ساں سراقہ جڑے نے اے میرے وال دھیان کرو بھائی جان اپنی گفتگو نو بند کرو یار سراقہ پیچھے پہنچ گیا حضرت صدیق نو آقا فرماندے نے صدیق گھبراؤن دی لوڑ نہیں جے رب اوتھوں لے آ سکدا ہے تے اگانوں وی لی جا سکدا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جڑے نے سراقہ ول نگاہ جدوں پیندی ہے سراقہ دے اٹھ دے جڑے دو اگلے کھر نے زمین دے وچ گڈے جاندے نے تے سراقہ کہندا آقا جی ایک واری دعا کر دیو اللہ پاک دے اگے ایک واری دعا کر دیو اللہ مینوں اس مصیبت تو جیڑا ہے پار کر دے وے آقا نے دعا کیتی تے سراقہ پھر حملہ کرن واسطے اگانوں وددا ہے پھر جیڑا ہے دے گھوڑے دے اگلے دو کھر نے زمین دے وچ گڈ جاندے نے دوجی واری بھی اسی طرح ہی ہویا ہے تیجی واری پھر انہیں حملہ کرن دی کوشش کیتی ہے دے گھوڑے دے جیڑے دو اگلے کھر نے زمین دے وچ گڈنے شروع ہو جاندے نے تے آقا نو فرماندا سراقہ آقا جی ایک واری ہن کر دیو جیڑا میں ارادہ لے کے آیا ارادے نو ترک کر دیواں گا ہن میں پیچھے نو چلا جاواں گا آقا فرماندے نے سراقہ چلا جا پیچھے نو پر راز لیک نہ کری تے نال ایک خوش خبری ہور سن لے جے تو راز لیک نہ کیتا تے اللہ تینوں کسر و کیسرا دے کنگن بھی پہنائے گا جے تو راز لیک نہ کیتا
اللہ تینوں کسرو کیسرا دے کنگن بھی پہنائے گا. ایک دن لنگ دا گیا, وقت لنگ دا گیا, بیت دا گیا, نبی پاک دا دور بھی چلا گیا. سراقہ مسلمان ہو جاندے نے, پہلے مشرک سی, ہن جیڑا اسلام دے اندر داخل ہو گیا ہے. سیدنا سراقہ رضی اللہ تعالی عنہ, حضرت صدیق دا دور آمدا ہے. جدو صدیق دا دور آ گیا, صدیق بھی چلے گا, حضرت فاروق دا دور آ جاندا ہے. سراقہ جڑے نے بیمار ہو جاندے نے, تے سراقہ نو پتر جڑے نے حکیمہ کول لے کے جاندے نے, طبیبہ کول لے کے جاندے نے, ڈاکٹراں دے کول لے کے جاندے نے. تے ڈاکٹر انکار کر دیندے نے, پترو تواڈے بابے نے بچنا کوئی نہیں, چند دنوں دا مہمان ہے, چند دنوں تو بعد انہیں فوت ہو جانا ہے. پتر روندے روندے اپنے بابے نو کہندے نے, ابا جی ڈاکٹراں جواب دے دیتا ہے. ڈاکٹر کہندے نے چند دنوں دا مہمان رہ گیا ہے, چند دنوں تو بعد انہیں فوت ہو جانا ہے. اور سراقہ نے اگو جڑا پترانو جواب دیتا, چراغ دین دے رہنے والے قصوریا گل سنن والی ہے. سیدنا سراقہ کہندے نے, اے میرے پترو مینوں اونی دیر تک موت نہیں آ سکتی جنی دیر تک میں کسرو کیسرا دے کنگن نہیں پہن لیندا. پھر ایک دن آندا ہے, ایران فتح ہو جاندا, کنگن بھی آ جاندے نے, تے ایک تخت دے اتے رکھے جاندے نے. مدینے دے وچ حضرت عمر کہندے نے, اگرچہ میں ایک کنگن جڑے نے عثمان نو دے دیواں, تے لوگاں کہنا عثمان نو دے چھڈے ہی, جے اگرچہ میں علی نو دے دیواں, ہائے ہائے صدقے قربان جاواں. سانو تے لوکاں نے ایویں بدنام کیتا, اے علی نو نہیں من دے. اوے جویں اسی علی نو مننے آ ایویں تسی نہیں من دے. او کڈا سونا لگدا اے نام علی دا, کیوں پنگیاں نو مننا غلام علی دا, کیوں پنگیاں نو مننا غلام علی دا, کیوں چرسیاں نو مننا غلام علی دا. خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا, چرسی کی جانے مقام علی دا, چرسی کی جانے مقام علی دا, پنگی کی جانے مقام علی دا, چرسی کی جانے مقام علی دا, پنگی کی جانے مقام علی دا, بس وہابی ہی جانے مقام علی. سانو ایویں بدنام نہ کرو, اے علی نو نہیں من دے. اور جس طرح تسی من دے ہو اسی اونج نہیں من دے. علی دا نام بھی پا کے تے خاندان بھی پا کے. اوے علی آپ بھی اچھی ذات والا, علی دا نام پاک تے جدا نام پاک ہووے اونوں زبان پلید نہ لیا جاندا. الرحمن دا کلام ہے, اللہ کی کہندے نے لا یمسو الا المطہرون. رحمان دا کلام پاک ہے, تے پاک کلام نو جڑا ہے انہوں صفائی تے ستھرائی نال چھونا چاہیدا ہے, پاک زبانی پڑھنا چاہیدا ہے.
صدقے جاواں قربان جاواں جدو کنگن رکھ دیتے گئے ایک تخت دے اتے او وڈیرے او بزرگو اوے چند دن دیاں گلاں نے ایک دن فوت ہو جانا ہے گل میری دھیان نہ سن دے جایا جے محترم المقام محترم جناب ملک اعجاز جویا صاحب گل سننے والی ہے میں جڑی گل کرنا چاہنا جدو سوراقا جڑے نے گھر دے وچ بیمار پینے تے آندے نے پترو مینوں موت نہیں آ سکدی تے پترانو اگے جواب کی دیندے نے کیونکہ مینوں رسول ہاشمی کہہ گئے سن اونی دیر تک سوراقا تینوں موت نہیں آ سکدی جنی دیر تک تو کنگن نہیں پہن لیندا تے ایران پتہ ہویا تے ایک تخت دے اتے پہنے تے جدو کنگن جڑے نے صحابہ کرام آمدے نے حضرت عمر فرمایا حضرت عمر نے فرمایا اے میرے ساتھیو وارو واری آندے جاؤ تے کنگناں نوں پہندے جاؤ کنگن صحابہ پہنان دے پاندے نے کسے نوں وڈے آمدے نے کسے نوں چھوٹے آمدے نے کسے نوں اونجی پورے نہیں آمدے اور سارے صحابہ پرو جاندے نے آخر دے وچ سوراقا بچ جاندے نے سوراقا دوسرے دن بعد آمدے نے تے جس وقت سوراقا آئے تے آن کے کنگنا نوں جدو پایا سوراقا نے کنگن پالا تے رون لگ پا صحابہ کہن لگے حضرت عمر پاک فاروق رضی اللہ تعالیٰ نے کہن لگے سوراقا رونا کیوں پہ آئے رونا کیوں پہ آئے کنگن پا کے تینوں تے خوشی مناونی چاہی دیئے تینوں آج ایران دے جڑے نے آج وزیران دے کنگن پا لئی تینوں تے خوشی منانی چاہی دیئے تے سوراقا کی کہیں دینے عمر جی روانا تے ہور کی کرا کاج آج کی تے کاش او زندہ ہندے جنہ نے کہا سی سوراقا تینوں انی دیر تک موت نہیں آ سکتی جنی دیر تک تو کنگن نہیں پہن لیندا روانا تے ہور نہ ہور کی کراں مینوں تے رسول ہاشمی کہہ گئے سن اجو زندہ ہندے تے ویندے سوراقا نے کنگن پائے نے او چراغ دین دے رہن والیا اج طالب علم دا سبق سن لا اللہ تعالیٰ دا قرآن کی کہندا ہے میرے نبی نو اللہ تعالیٰ نے غلطی تو پاک کیتا ہے نبی دی ذات بھی معصوم ہے تے بات بھی معصوم ہے تے بات تو مراد نبی دی حدیث ہے اور نبی دی حدیث جڑی ہے معصوم ہے تے اللہ نے غلطی تو پاک کیتی ہے جس طرح قرآن دے اندر شک نہیں اسی طرح نبی دی زبان دے اندر شک نہیں جس طرح قرآن لا ریب ہے اسی طرح پیغمبر دی حدیث بھی لا ریب ہے جس طرح قرآن دے اندر کوئی شک نہیں اسی طرح پیغمبر دی حدیث دے اندر بھی کوئی شک نہیں تے آن میرے وال کرتا جا اگلی حدیث سناواں تے گل نو مختصر کرتا جاواں نبی دی ذات بھی معصوم ہے تے بات بھی اور بولو بات بھی حالے میرے تو بعد بڑے بڑے شیرانے ہونا ہے میرے تو بعد شیر پنجاب نے بھی ہونا ہے تے قاری یاسین نے بھی ہونا ہے انشاءاللہ مفصل خطاب ہونے نے تے استاد العلماء قاری سہیب میر محمدی صاحب نے بھی آنا ہے میں تے حصہ پان لی تو اڈے سامنے حاضری دین لی آیا ہوا اپنا سبق سنان واسطے آیا ہوا چند حدیثاں سنا کے بات نو ختم کرا پیغمبر دی حدیث بھی جڑی ہے معصوم ہے اللہ تعالیٰ نے غلطی تو پاک کیتا ہے جڑا جس طرح قرآن لا ریب ہے اسی طرح پیغمبر دی حدیث بھی لا ریب ہے حضرت آن میرے وال کردا جا قرآن سنت دے آپ پروانے اس شمع رسالت
دے پروانے ملک حجاز صاحب دی دعوت قبول کر کے اس مسجد دے وچ آنے والے اور جویاں اتار تو آنے والے چھینیاں تو آنے والے کوٹلی رائے ابو بکر تو آنے والے چراغ دین دے عباسیہ معراج دا سبق سن لا اللہ کی اعلان فرما رہے ہیں والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبدي ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى. گل میں کرن لگا پیغمبر دی حدیث جی نوٹ کر دے جایا جے قرآن و سننا مومنٹ دا ایک ادنا جے خادم تو آڈے سامنے ایک سبق لے کے آیا وہاں تیان میرے وال کرنا ہے. اللہ دے نبی دی حدیث بخاری اندر موجود ہے. آقا فرمان دینے کہ میری امت دے 73 فرقے ہونگے. نبی دی ذات بھی معصوم ہے تے بات بھی معصوم ہے. آقا فرمان دینے میری امت دے 73 فرقے ہونگے. انہاں 73 دے وچوں 72 جان گے جہنم اندر ایک جائے گا جنت اندر. تسی کہو گے مولوی صاحب جی وہ کیڑا جنت دے اندر جائے گا؟ میں قرآن پڑھاں گا تے نبی دی حدیث پڑھاں گا. اللہ دا قرآن کہندا ہے پہلے پیغمبر دی حدیث نوٹ کر 73 دے وچوں 72 جہنم چ جان گے ایک جنت دے وچ جائے گا. اللہ جنت دے وچ کیڑا جائے گا؟ پیارے پیغمبر دی زبانی اور جیدے لباں دے اتے رب بول دسی سونا رحمت موتی رول دسی. اللہ نے وہی کر دیتی ایک جنت دے وچ جائے گا. او جنت دے وچ کیڑا جائے گا؟ پیغمبر دی حدیث سن لا ما انا لئی و عذابی جیدے اتے میں آتے میرے صحابہ نے کہنا منیا مصطفیٰ دا تے اللہ نے کہہ چڑیا رضی اللہ عنہم ورضوا عنہ. اسی کہنا من لیا صحابہ دا مصطفیٰ دا کہنا من لیا. صحابہ نے او جڑے جڑے آقا دے لڑ لگ گئے او جڑے جڑے آقا دے لڑ لگ گئے سو رب دی او نانو پر لگ گئے. ہر ساتھی میرے آقا دا رب دی جنت دا مہمان ہویا. اب ایکتے صحیح کوئی سلمان آ رہے آئے کوئی فارس دے وچوں چل کے سلمان آ رہے آئے کوئی حبش دے وچوں بلال آ رہے آئے. جیڑا آ جاندہ پیغمبر دیاں جتیاں سدیاں کرنیاں شروع کر دیندہ ہے. عرب عجم شام عراقوں چانن گیا اگر بد نصیب نبی دے چاچے رہ گئی وچ ہنیر لیکنی جنت کوثر نہراں دوروں آمن والے. آقا فرماتے
72 جان گے جہنم اندر تے ایک جائے گا جنت دے اندر مان علیہ و اصحابی جن دے اتے میں آتے میرے صحابہ نے تسی کہو گے مولوی صاحب آپ دی تعریف کیتی جانا وہابیاں دی تعریف کیتی جانا میں اپنی زبانی نہیں کہندا پیغمبر دی حدیث سنا کے بیان کرانگا دھیان میرے وال کردا جا بخاری دی اندر روایت موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام مدینے تو مکے آئے تے مکے تو دل کیتا میں حنین دی طرف جاواں حنین دے ول جدوں آقا واپس آندے نے تے چھوٹے چھوٹے بچے جڑے نے کہندے نے او نبی جا رہے آئے او صدیق جا رہے آئے او عمر جا رہے آئے او عثمان جا رہے آئے او علی جا رہے نے او نبی دا بانگا بلال جا رہے آئے کہو سارے سبحان اللہ نبی دا بانگا بلال جا رہے ہیں تے آقا علیہ الصلوۃ والسلام نے چھوٹے چھوٹے بچیاں دیاں گلاں سننیاں شروع کر دتیاں او جڑا نبی دا بانگا بلال ہے اے اذان کہندا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر مشرکاں نوں پتہ لگ گیا بلال دی اذان اللہ اکبر تو شروع ہوندی ہے تے جمعراتی ملوانے نو اج تک کی پتہ نہ لگے مکے دے چھوٹے چھوٹے کافراں مشرکاں نو پتہ لگ گیا اے بلال والی اذان ہے تے تیرے وڈے وڈے سراں والے پکڑ رکھ کے او ایک گل کرن اے وہابیاں والی اذان دا کوئی احترام نہیں شرم نہ آئی پھر آپ دا انجام پائی لیا اج دے کافرانو اج دے مشرکان دی گل نہیں کر رہا اج تو 1450 سال پہلے دی گل کر رہے ہیں چھوٹے چھوٹے بچے نے آندے کی نے او بلال نبی دا جیڑا بانگا انج اذان دیندا اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ بلال دی اذان اے ہوئی ہے دھیان میرے وال کر تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آرڈر کیتا اے میرے صحابہ چھوٹے چھوٹے جڑے بچے نے جنہاں نے آ گلاں کیتیاں نے انہاں نوں پھڑ کے لے کے آؤ آقا نے سارے بچیاں دے کولوں واری واری اذان سنی انہاں دے وچ ایک چھوٹا بچہ جدا نام ہے ابو محذورہ علیہ السلام قبول نہیں کیتا تے آقا فرماندے نے اے اللہ آجڑا چھوٹا جیا بچہ اے اللہ انہوں اپنی توحید دی سمجھ عطا کر دے اور نبی دی تڑپ اے آ کہ فلاں مشرک جڑا توحید پرست بن جائے تے اج دے مولوی دی تڑپ اب میرے کو ریکارڈنگ موجود ہے رب کبریا دی قسم اٹھا کے کہنا منبر تے پا کے کہہ رہا آج چند دن پہلے ایک مولوی کہندا استغفر اللہ معاذ اللہ
आंदा भाबियां दे मौलवी जेड़े ने लोकां नू कुरान पढ़ पढ़ के मुशरक कीती जांदे ने, साडे बाबे ढोलकियां ते सरंगियां वजा के लोकां नू मोमन बनाई। फिर उत्तों कहंदा तेरे कुरान पढ़न च इन्ना स्वाद नहीं जिन्ना साडे बाबियां दियां ढोलकियां ते सरंगियां च स्वाद। ला जा तेनू मुबारक होवे, सानू कुरान ते हदीस मुबारक। और साडे कोल ते है ही कुरान ते हदीस। मेरा ते मसलक की कुरान है, मेरी ते दावती कुरान है, मेरा ते मनहजी कुरान है, मेरे ते मसलक की गल कुरान है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मलक साहब गल सुनने वाली है, भाई एहसान साहब हाजी हबीबुल्ला साहब गल सुनने वाली है। आका फरमांदे ने छोटे छोटे बच्चियां नू ले आओ, छोटे छोटे बच्चियां नू पकड़ के ले आओ। आका ने वारो वारी अजान सारे आंदे कोलो सुनी ते जदों अबू महजूरा दे कोलो अजान सुनी ते आका फरमांदे ने अल्लाह इस बच्चे नू अपनी तौहीद दी समझ अता कर दे, इस बच्चे नू अपनी तौहीद दी समझ दे दे। मेरे आका ने दुआ की थी ते अल्लाह ने तौहीद दी समझ अता कर दी थी ते नाल मेरे आका ने एडी को छोटी जी हथेली जड़ी है अशरफियां दी दे दी। आखे अबू महजूरा ए मेरी तरफों लिल्ला, ए गिफ्ट लिल्ला, ए इनाम लिल्ला। सैयदना अबू महजूरा ने ए लिया। कुछ दिनों तो बाद आका अलैहिस्सलातु वस्सलाम दा दिल करदा है मैं मक्के तो आना अपना सबर मदीने दे वल ले जावां। आका अलैहिस्सलातु वस्सलाम जदों मदीना पाक दी तरफ रुख करन लगे, अबू महजूरा जेड़े ने दौड़ के आंदे ने, आन के की कहंदे ने या नबी अल्लाह। सिद्दीक भी चले जाएंगे, उमर भी चले जाएंगे, उस्मान भी चले जाएंगे, तलहा जुबैर साथ सही सारे चले जाएंगे, नाल आका जी बिलाल भी चले जाएंगे। आका जी बिलाल तुहाडे नाल चला जाएगा। जी जी अबू महजूरा नाल ही चला जाएगा। आका जी एक बार शफकत ही कर देवो, एक मेरे उत्ते अपनी रहमत दी निगाह कर देओ। आका जी मैनू बैतुल्ला दा मुअज्जिन ही बना देओ। कहो सुभान अल्लाह। जेड़ा जेड़ा मसलक अहले हदीस दा परवाना कहे सुभान अल्लाह। अल्लाह दी कसम उठा के कहना इस रूए जमीन दे उत्ते कोई मसलक जेड़ा है इस बात की गवाही नहीं दे सकता। मैं सिर ते कुरान रख के गल कह सकना वा मेरा मसलक ओ मसलक है जेड़ा सिहाबा वाला है। मेरा मसलक ओ मसलक है जिदा बानी मुस्तफा है। अबू महजूरा कहते ने आका जी थोड़ी जी रहमत दी निगाह साडे वाली पा दिओ। मिन्नू जेड़ा है बैतुल्ला दा मुअज्जिन ही बना दिओ। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अबू महजूरा नू जेड़ा बैतुल्ला दा मुअज्जिन बना दिता, अजान देने वाला बना दिता। ते नाल के अबू महजूरा तू कल्ला मुअज्जिन नहीं, कयामत तक जितनी देर तक तेरी लड़ी बरकरार रहेगी। अबू महजूरा सुन ले तेरी लड़ी दे विच ही बैतुल्ला दा मुअज्जिन रहेगा। और मैनू ईमानदारी नाल दस बैतुल्ला दा मुअज्जिन जड़ा है
او امین بھی کہتا ربُل یدین بھی کرتا ہے پیران الپار بھی ملاتا ہے او اہل الحدیث ہے جے اہل حدیث نہیں تو پھر اور کی ہے اور ساڑھے کل بیت اللہ دی اذان ہے ساڑھے کل مسجد حرم دی اذان ہے ساڑھے کل مسجد نبوی دی اذان ہے تیرے کل بریلی دی اذان ہے اور ساڑھی اذان دے اتے جی دے اتے مصطفیٰ نے مور لائی ہے تیری اذان دے اتے احمد رضا خان بریلوی نے مور لائی ہے اور جڑی لڑی چل دی آ رہی ہے وہ اہل حدیث ہے بیت اللہ دا مؤذن اہل حدیث ہے بیت اللہ دا امام اہل حدیث ہے مسجد نبوی دا امام بھی اہل حدیث ہے لوکی کہیں دینے وہابی کل دی پیداوار نے اسان وہابی کدوں دینے اسی تے مننے ہی قرآن تے حدیث میں اللہ دا قرآن اس بات دا گواہ ہے آواز آندی ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى اور قرآن سن کے کہہ جو سبحان اللہ جنہوں قرآن نال پیار نہیں دنیا تے پھر کسے چیز نہ قرآن نال تے محبت کرو لوگ تبلے بجان دے چمٹے کھڑکان دے نچ دے ٹپ دے شرم نہیں کر دے رب دا قرآن سن کے سبحان اللہ کہہ چھڑے ہو سبحان اللہ دا معنی اللہ تو پاک ہے ہر گناہ تو پاک ہے ہر عیب تو پاک ہے چراغ دین دے رہن والے اس رحمان نے جلسہ ختم ہون تو پہلے ایک واری کہہ دیتا منو بار بار پاک کہنے والے ہو اج ممی توانو گناہاں تو پاک کر دیتا ہے تے بیڑا پار ہو جائے گا آواز آندی ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى میرا آقا کون ہے آدم دی انابت لے کے آیا نوح دی استقامت لے کے آئے ہود دی ہدایت لے کے آئے صالح دی صالحیت لے کے آئے زکریا دا ذکر لے کے آئے یحییٰ دا زہد لے کے آئے آمینہ دے لال علیہ السلام آدم دی انابت لے کے آئے ابراہیم دی خلیلی لے کے آئے میرا مصطفیٰ آیا سارے کائنات دا بدر منیر بن کے آیا یوسف دا حسن لے کے آیا اوے نہ در دے پجاریاں نو سونا ایک در تے جھکانا آیا کائنات دا سونا امام آیا اور ٹوٹ زور گئے شاہ زورا دے ود حوصلے کل کم زورا دے سونا دکھیاں نو
گل لاؤن آیا کائنات دا سونا امام آیا اب بول پو یار شان صحابہ جنہوں صحابہ نال پیارے بولو یار شان صحابہ عظمت صحابہ شان مصطفیٰ آخری گل کر کے بات ختم کرن لگا وا آواز آندی ہے گل میں کر رہا وا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میرا آقا کون آقا ہے کوئی ایک پنڈ دا نبی بن کے آیا کوئی ایک علاقے دا نبی بن کے آیا کوئی 10 بستیاں دا نبی بن کے آیا کوئی ایک محلے دا نبی بن کے آیا کوئی کسے دا پیروکار بن کے آیا کوئی کسے دے نال چلن پھرن والا بن کے آیا اور میرا آقا کون آقا جنہوں اللہ تعالیٰ کی فرما رہے ہیں کل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا میرا آقا او آقا صدقے جاواں قربان جاواں آقا جڑے نے مسجد حرم دے وچ لیٹے نے جبریل آیا اچھی بولو کون آیا جبریل آیا تے آقا ستے نے تے میرے آقا دے چہرہ پر نور دے اتے سرخ رنگ دی چادر صدقے جاواں قربان جاواں کیڑی چادر جدے بارے اللہ کی اعلان فرما رہے ہیں یا ایوہ المدثر سردیاں گئیاں نے نا ماں نے اپنی جڑے پتران واسطے سواٹر لیندی ہے کوئی کھیس لیندی ہے کوئی ٹوپی لیندی ہے کوئی رنگ برنگے سوٹ لیندی ہے تے کہندی کیے وے میرے پترا تینوں سوٹ کنا سونا لگدا ہے تیرے جڑے سر دے اتے ٹوپی کنی سونی ہے تینوں جیڑی ہے جیکٹ کنی سونی لگ دی ہے وے میرے پترا سوٹ تینوں کنا سونا لگ دائے تے رب نویں اپنے محبوب نال پیار ہے صدقے جاواں قربان جاواں میرے آقا جڑے نے مسجد حرم دے وچ لیٹے نے تے جبریل آئے تے جبریل نے ویکھیا آقا ستے نے اچھی بولو آقا ستے نے تے جبریل کہندے نے اللہ محبوب ستا ہے نہ لوا فرمایا خبردار میں رباں تو محمد دا نوکریں میں رب نے آج تک کدی نہ لے کے آواز نہیں ماری جبریل تو کون جبریل جی رب جلیل حکم کیے آرڈر کیے فرمایا میرا محبوب لیٹے آئے آج میں استاد ستا ہوئے شاگرد جڑے نے اپنے استاد دیاں جڑیاں نے تلیاں نو نپ دینے جا سر نو دبانا شروع کر دیتا یا بازو نو دبانا شروع کر دیتا اسی طرح جبریل نے اپنے محبوب نو جگان دا ایک طریقہ جڑا ہے اپنے استاد نو جگان دا طریقہ جڑا ہے اپنایا ہے وہ طریقہ کی ہے اللہ فرماندے نے جبریل میرے محبوب نو آواز لے کے نہ جڑا ہے نہ لے کے آواز نہ ماری اللہ پھر کی کراں فرمایا محبوب دیاں تلیاں چ بہ جا تے محبوب دیاں تلیاں نو چم کسے پوچھے جبریل
آقا نو لین گیا سیں اس طرح دا نظارہ آیا ہے تے جبریل کی کہندے نے نہ جنت میں نہ جنت کی گلیوں میں جو نظارہ میں نے دیکھا ہے آقا کی تلیوں میں نہ جنت میں نہ جنت کی گلیوں میں جو نظارہ میں نے دیکھا ہے آقا کی تلیوں میں جبریل آندا آن کے آقا نو اٹھاندا تے اسمان والے رب دا پیغام پہنچاندا آقا جی اللہ کہہ رہے نے محبوب نو ستا آسمانہ دی سیر کروانی ہے تے براق نال لیا مسجد اقصی دے وچ میرے آقا نے سارے انبیاء دی امامت کروائی سو ہویا جو ہویا واقعے نو مختصر کر دیا ہویا ستا آسمانہ دی سیر کروا دیتی تے جدوں اللہ پاک نے اپنے محبوب نو سیر کروائی جبریل کہندے نے آقا جی اس تو اگے میرے جان دی ہن طاقت ہی کوئی نہیں اگے جاواں گا تے پر سڑ جان گے اگر آتے محمد دے اوپر رب دے نبی دا خدا ہے اور میرے آقا علیہ السلام صدقے جاواں قربان جاواں اور کیڑا چن نالو حسین مکھڑا میرے آقا علیہ السلام او نبی نے اللہ پاک نے میرے آقا دے سارے جڑن 14 طبق اللہ پاک نے آقا دے قدمہ دے وچ رکھ دیتے نے تے میرے آقا دے قدمہ دے اتے آوے تے اللہ دا نبی دا خدا ہے تے سارے میرے آقا دے قدمہ دے تھلے نے صدقے جاواں قربان جاواں میرے آقا نے جنت دی سیر کی تھی جدو جنت دی سیر کی تھی تے آقا علیہ السلام ایک جنت دے وچ ٹردیاں ایک مقام تے آقا پہنچ جاندے نے تے اگے اگے پیران دی آہٹاں دی آواز آوندی ہے آقا فرماندے نے من ہاؤلائی یا جبریل جی آقا جی حکم کی ہے جبریل یار عجیب منظر نظر آنڈے آئے جنت دے وچ تے آپاں دوویں ہی چل رہے ہیں اور کوئی تیجا بندہ ہی نہیں آقا جی اور کوئی بندہ ہی نہیں آواز کدے پیران دی آ رہی ہے جبریل کہندے نے آقا جی ایٹو آڈا کالے رنگ دا بلال یار چل دا زمین تے آ اللہ بلال دے قدمہ دی آڑ جنت سنائی دے رہے تے بلال کہندے نے صدقے جاواں قربان جاواں صحابہ چ بیٹھیاں گل کر چھڑی بلال رضی اللہ تعالی عنہ کہندے نے کہ میں نبی نالوں پہلے جنت چ جانا صحابہ اکرام کہندے نے بلال کس طرح دیاں گلاں کرنا ہے نبی نہ پہلا جنت چ کس طرح جا سکنا ہے حضرت بلال کہندے نے میں آقا نالوں پہلا جنت چ جانا ہے تے بلال رضی اللہ تعالیٰ عنہ دی شکایت لگ جاندی ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو میرے آقا علیہ السلام دا پروانہ آقا نے بلا لیا بلال نو تے جس وقت بلال نو بلایا بلال تو گل کیتی ہے جی یا رسول اللہ گل کیتی ہے فرمایا بلال کیوں کیتی ہے آقا جی گل میں اپنے کولوں نہیں کیتی ایک گل تے تہاڈی مور نبوت والی زبان دے وچوں میں سنی سی بلال
جیڑی میں اٹھنی تے سوار ہو کے جانا اس اٹھنی دی مہار بلال تیرے ہاتھ وچ ہوئے گی جو لڑ لگیاں سو تر گئیاں پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین